عمر بن لیس خراسان دا بادشاہ سی تے بڑے گندے کردار دا مالک سی. قاضی ایاز نے شفا شریف وچ لکھیا جدوں وہ فوت ہویا نا تے خواب وچ ملیا, انہیں کہا کی بنیا بھائی تیرے نال رب کی کیتا؟ انہیں کہا رب مینوں بخش دیتا. انہیں کہا کرتوت تے تیرے بڑے بھڑے سن تے رب تینوں کیویں بخشیا؟ انہیں کہا صعدت ذروۃ جبل فاشرفت جنودہ فتمنیت انی حضرت رسول اللہ فعنت ونصرت فشکر اللہ لی ذالک وغفر لی. انہیں کہا ایک دن میں بادشاہ سی, میں پہاڑ دی چوٹی تے چڑھیا, تھلے میں اپنا لشکر ویکھیا تو فعجبتنی وہ لشکر, میں کہا ایڈا وڈا لشکر تے میں او دا بادشاہ ہاں. کہنے لگے میں اس ویلے لشکر ویکھ کے میں کیا ہوئے میں اج اس لشکر نو کی کرنا ہے, کاش کہ میں حضور دے زمانے چاہتا تے حضور دی مدد کردا. بس اے دل وچ خالی تمنا کی تھی, نعرہ نہیں لایا, نہ عملاً حضور دی مدد کی تھی. کہنے لگے بس میرے دل وچ خیال آیا فشکر اللہ لی ذالک, اللہ نے میرے اس خیال دی اتنی قدر کی تھی کہ جدو میں مریا تے رب نے اس خیال دی وجہ تو میں نے بخش دیتا جائے. صرف حضور دی مدد دا خیال آ جائے تے رب بخش دے وے. اے تے عملاً کھڑے ہوئے انہاں ڈاکوؤں دے مقابلے جنہاں ختم نبوت تے ڈاکا ماریا. تے باقی جڑی گل ہے نا کہ اجے تک انہاں نو سمجھ نہیں آ رہی, اجے تک انہاں نو سمجھ نہیں آ رہی ختم نبوت دی گل. اقبال جڑی گل کیتی نا بڑی ڈاڈی کیتی. اقبال کہندا آب حیواں از دم خنجر طلب, از دہانے اژدہا کوثر طلب, سنگ اسود از در بت خانہ خواہ, اور نافع مشک از سگے دیوانہ خواہ. اقبال کہندا اے ممکن ہے کہ تینوں تلوار کو زندگی مل جائے, خنجر دا معنی میں تلوار کردا, کہ توں خنجر تینوں لگے تے تینوں زندگی مل جائے. اے ممکن ہے کہ سپ دے منہ میں جو تینوں روح افزا دا شربت مل جائے, اے بھی ممکن ہے. اے بھی ممکن ہے کہ تینوں کسے بت خانے جو پاکیزہ پتھر مل جائے. اقبال کہندا اے بھی ممکن ہے کہ کسے پاگل کتے کول تو بدبو آندی نا, انہیں کہا خوشبو تے کستوری دی ہرن کول آندی. اقبال کہندا اے بھی ممکن ہے کہ کسے پاگل کتے کولو تینوں کستوری دی خوشبو آ جائے. لیکن اقبال جڑا فیصلہ کیتا نا بڑا ڈاڈا. لیکن اقبال کہندا سوز عشق از دانش حاضر مجوئے, کیف حق را این جام کافر مجوئے. اقبال کہندا جڑا غیراں کول متاثر ہوئے نا کفر کولو, او دے کولو کدی تینوں عشق رسول دی خوشبو نہیں آئی. اتنی بڑی گل کیتی. اے سردار صاحب دے بیٹے باہروں پڑھ کے آئے, لیکن انہاں پہلی ملاقات تے مینوں کہنا کہ جناب ساریاں گلاں اپنی جائے ٹھیک ہیں, لیکن حضور دی عزت تے آبرو تے ختم نبوت تے دوسری رائے نہیں ہو سکتی. ہاں جی, اے کیڑا علم ہے یار جو بندہ جا کے رسول اللہ دا حق ہی بھول جائے, اور اے کیڑی کرسی ہے کہ بندہ جناب وڈیاں عہدیاں تے جا کے عیسائیاں دی نمائندگی کرنا شروع کر دے, کلمہ رسول اللہ دا پڑھے ہوئے تے آسیہ ملونہ دی بندہ وکالت شروع کر دے. دس نہیں لعنت نہیں بھیجنی بھائی, میں جو بات کر رہا چلے ہو, اے تسی خالی رسمن یہ گلاں کر دے ہو, عملاً تسی ساڑھے نال کھڑے ہو وہ اعلانتا دی لوڑ ہی نہیں پینی. جدو حضور دا دین تختوں تے آنا ہے ہاں جی تو پھر سارے مسئلے حل ہو جانے. ہاں جی, اے تے امریکہ کا جو یار ہے غدار ہے, سویرے امریکہ دے ویزا لینے لگے ہونا. اے کیڑی بات ہوئی؟ اے تے کوئی بات نہیں نا جناب, اے نہیں گل. جس نال نفرت ہے پھر دلوں نفرت ہے. ہاں جی, پھر دلوں نفرت ہے. ہاں جی, اقبال کہندا اے کدی بھی تینوں انہاں دے کول متاثر ہو کے انہاں دا نظریہ انہاں دا پیالہ لے کے او دے تو حضور دی عشق دا جام پا کے پیویں کہ او بھی راضی رون تے میں مسلماناں نال پیار کراں. اقبال کہندا ہے دو گلاں نہیں ہو سکتی. دانش حاضر حجاب اکبر است, بت پرستو بت فروشو بت کر. اقبال کہندا ہے جتنی بھی جدت پسندی ہے اس زمانے دا سب تو بڑا بت ہے, اے خود نظریات دے بت گھڑ دین پھر گھڑ کے ویچ دین تے کہندا پھر ویچ کے کہندے اس بت دی پوجا بھی کرو. یعنی ایک تا تسی حضور دی عزت دا تانوں سمجھ کوئی نہیں, ایک اے وے کہ جڑا تسی کہندے ہو کہ اسی مطلب حضور دی عزت دا قانون اینج موڑ دئیے. اقبال کہندا ہے سب تو بڑا بت ہے اے جڑی جدید تعلیم ہے اس دور دی, اے نظریات دے بت گھڑ دین, پورے اسلام دے نظریات نو پیچھے کر دین. پھر کہندے تسی منو جی اسی جڑی گل کیتی تہاڈی کیویں منی ہے؟ فیصلہ تے او ہونا ہے جڑا اللہ رسول نے فرمایا. فیصلہ او ہونا ہے جڑا قرآن نے کیتا ہے, حدیث نے کیتا ہے, جڑا 1400 سال
مسلمانوں دے قاضیاں نے کیتا ہے، مسلمانوں دے ججاں نے کیتا ہے، مسلمانوں دے حکمرانوں نے کیتا ہے۔